السلام علیکم جی۔ بسم اللہ سے ابتدا ہے میری، سدا خوش رہو یہ دعا ہے میری۔ لو جناب، آ گئے جام نوں تے بہن دے شام نوں۔ بڑی تگڑی گیم جے، چیک کرو کبوتر جناب، تسلی نال شوق کرو، جیہدی سمجھ چ آئے رابطہ کر لے۔ ویکھو جناب، پٹھی ویکھو جناب، ٹیڈن، ٹیڈی کبوتر، سلارے کبوتر، کالیاں گاٹیاں والے کبوتر، وڈے وڈاں دے کبوتر جے۔ کوئی لکوے جھولے چ نہیں جناب، سب ہیلدی ایکٹو۔ جیہدی سمجھ چ آئے جناب، رابطہ کر لے۔ ریٹ فائنل تہانوں دس دینے آں، ویڈیو پوری ویکھو تاکہ جیہڑا نا دوستاں نوں پتہ لگ جائے کہ آہ گیم۔ چسکا لان والیاں توں پرہیز اے، جیہدی سمجھ چ آئے رابطہ کر لے، ویڈیو پوری ویکھیو۔ ریٹ جناب فیر تہانوں دسدے۔ ویکھو جناب، ٹیڈن مادی چیک کرو، کالا کبوتر جناب، اکھ ویکھو ایہدی۔ چیک کرو مادی جناب۔ ٹوٹل جناب گیم ٹیڈی کبوتر، جونسرے، کلسرے، سلارے تے ودھ سوں ودھ دانا۔ چیک کرو، ایہہ وی ہے جے جناب دانے۔ چیک کرو سلارا کبوتر جناب، کلا کلا کبوتر جناب کر کے وی ویچو تے 5000 روپے دا کبوتر ہے۔ ویکھو جناب، ٹیڈی کبوتر، جیہدی سمجھ چ آئے رابطہ کر لے جناب، نمبر دے دینے آں، ریٹ فائنل تہانوں دس دینے آں۔ چیک کرو جناب جونسرا کبوتر، اکھ ویکھو ایہدی تے پورا ہیلدی ایکٹو کبوتر، 101 ودھ دانا جے۔ چیک کرو جناب، جیہڑا لے دا یاد کرے دا۔ چیک کرو جناب کبوتر، ٹوٹل ٹیڈی کبوتر نیں جناب، تے پورے جناب کھڑی تختی دا کبوتر نیں، کوئی لکوے جھولے چ نہیں، کوئی لین نہیں، کوئی دین نہیں۔ کافی دوستاں نے فرمائش کیتی سی جی کبوتر اگے تساں لال چھاتیاں والے لائے ہن، اوہو جیہے کبوتر دیو۔ لو جناب، اوہناں توں وی ودھ کبوتر جے، تسلی کر لو۔ جیہدی سمجھ چ آئے جناب، رابطہ کر لے۔ 0302 6868971 نمبر ہے۔ فائنل ریٹ ہے جناب ایہناں دا 500 روپیہ۔ جیہدی سمجھ چ آئے جناب، ایہہ ویکھو کالا کبوتر، ماڑا کبوتر ہے، چیک کرو ایہدی اکھ جناب، ایہہ لو۔ اسیں پھڑ کے نہیں اک اک دو دو وکھاندے جی، ایہدی اکھ ویکھ لو تے ایہدی ویکھ لو۔ کبوتر جیہدی سمجھ چ آؤن رابطہ کر لے۔ کھڑی تختی تے وڈے وڈاں دے کبوتر۔ چیک کرو جناب کبوتر، چیک کرو کبوتر، گیم آ گئی بڑی تگڑی۔ کوٹ کمانڈر مادی دے وچ جناب، چیک کرو کبوتر۔ جیہدی سمجھ چ آئے رابطہ کر لے جناب، نمبر تہانوں دے دتا۔ فائنل ریٹ ایہدا 500 روپیہ پر جے۔ تے جناب چسکے پارٹی توں پرہیز، مہربانی۔ جیہدی سمجھ چ آئے اوہ بھرا رابطہ کر لے۔ کبوتر تہاڈی نظراں دے سامنے نیں، کلسرے تے ٹیڈی کبوتر نیں سارے۔ کوئی کبوتر جناب جیہڑا نا ماڑا نہیں، ہر کبوتر تے نگاہ مارو، ودھیا جناب۔ اللہ حافظ۔ جیہدی سمجھ چ آئے رابطہ کر لے۔ اوکے جی۔